اس قرآن دی آیات اندر شک کرنا اللہ دی قسمیں بڑی دور دی گل ہے. اندیاں صورتاں اندر شک کرنا, اندیاں سپاریاں اندر شک کرنا بڑی دور دی گل ہے. جڑا زیر زبر اندر شک کر دے اللہ دی قسمیں اہل حق اہل حدیث انہوں مسلمان نہیں مان دے. تے جڑے بے ایمان کہندے نے قرآن دے 40 پارے سن 30 پارے رہ گئے 10 صحابہ نے چھپا لے. اللہ دی قسم اللہ دے بھی گستاخ نے, میرے نبی دے بھی گستاخ نے, صحابہ دے بھی گستاخ نے, قرآن پاک دے بھی گستاخ نے. اے قرآن نازل کرنے والا اللہ بولو کون ہے؟ اوہ اللہ علیہ بولو نازل کرنے والا کون ہے؟ اے نازل کرنے والا بھی اللہ, اندی حفاظت دا ذمہ لینے والا بھی اللہ. مسلمانوں رب کائنات دی قسم ہے اللہ نے قرآن نو شفا بھی بنایا, اللہ نے قرآن نو برکت بھی بنایا, اللہ نے رحمت دا سبب بھی بنایا, اللہ نے عزت دا سبب بھی بنایا. آؤ قرآن پاک پڑھئے اندے کولوں برکتاں حاصل کریے. قرآن پاک پڑھ دے جاؤ اور رب کائنات دے کولوں مزدوری حاصل کر دے جاؤ. اے قرآن قبر دے اندر قبر دے عذاب تو بندے نو محفوظ رکھے گا. اے قرآن کل پڑھن والے قیامت والے دن کل اپنے پڑھن والے واسطے رب دے نال گفتگو کرے گا. اللہ دے نبی فرمان دے نے اے قرآن ایک عربی جوان دی شکل اندر اللہ دے حضور پیش ہوئے گا اور اپنے پڑھن والے دی سفارش کر کے اپنے پڑھن والے نو اپنے نال رب دی جنت لے جائے گا. اور حافظ قرآن اللہ کہے گا حافظہ پڑھ دا جا تے جنت دیاں پوڑیاں چڑھ دا جا. حافظ قرآن دے والدین نو قیامت والے دن جبے لباس اور جڑی تاج پوشی کیتی جائے گی, لوگ رشک کرنگے حافظ قرآن دے والدین دے. اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگو اس قرآن دی وجہ تو اللہ بندے نو عزت بھی دین دے تے اس قرآن دی وجہ تو بندہ ذلیل بھی ہو جاندے ہیں. عزت ویکھو وڈے وڈے چودھری وڈے وڈے سردار وڈیرے جگیردار نواب پیچھے کھڑے نے, ایک غلام مسلح تے کھڑا ہو کے امامت کروا رہے ہیں. امامت غلام 7 سال دا بچہ امامت کروا رہے ہیں تے چٹیاں داڑیاں آلے پیچھے کھلو کے سن رہے ہیں. اے عزت شفا اندر کئی ہوندے نے مسلح دے کوئی ہوندے. اے قرآن پڑھنے والے نو اللہ اپنے نبی دا منبر عطا کر دیندے ہیں. پوڑیاں چڑھ کے بے وزیر اعظم بھی ہے, صدر بھی ہے, آرمی چیف بھی ہے, تے وہ پوڑی چڑھ کے نہیں تھلے ہی بے گا, اتے ہو ہی بے گا جندے سینے چلا دا قرآن ہے. آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو. یہ تے عزتاں ہو گئیاں دنیا دیاں, قیامت والے دن اللہ نے جنتاں دے دینیاں نے. تے ذلیل او قومہ ذلیل ہو جاندیاں نے جڑیاں قرآن نو 2-2 3-3 کپڑیاں چے غلافاں چے لپیٹ کے 10-10 15 فٹ اچھی پڑچھتی بنا کے 6 مہینیاں بعد لایا, جاڑا صاف کیتا, کٹا چاڑیا تے پھر اتھی لا چھڑیا. کتے جھوٹی قسم دینی ہوئے تے قرآن پاک لا لیا, جھوٹی قسم دیتی سچی دیتی تے پھر قرآن اتھی رکھ دیتا. بیٹی دی شادی ہے قرآن پاک لاؤ جی, نہ ساری زندگی آپ پڑھے ہے نہ بچی نو پڑھایا ہے تے سر تے رکھ کے بچی ٹور دے پہنے. اے قرآن جھوٹیاں قسمہ واسطے تے نہیں آیا, سیران تے رکھن واسطے تے نہیں آیا. ہدل للمتقین تے اللہ نے ہدایت بنایا ہے متقین واسطے.
اور یہ قرآن شفا بھی ہے، پورے دا پورا قرآن خدا دی قسم شفا ہے۔ پڑھو، اللہ کریم نے قرآن نو شفا بھی بنایا، اللہ نے قرآن نو برکت بھی بنایا ہے، قرآن نو عزت بھی بنایا ہے۔ لیکن کیویں عزت ہے، کیویں برکت ہے، کیویں رحمت ہے، کیویں شفا ہے، کھول کھول کے پانی چ پا کے پیوی جاؤ، تویز بنا کے باواں تے بن لو، گلے چ لٹکا لو، نہیں، یہ قرآن نو پڑھو۔ اللہ دے نبی فرماندے نے جڑا قرآن دا ایک حرف پڑھ دے اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرماندا ہے، تے قیامت والے دن ایک ایک نیکی تو بندے رون گے، ایک ایک نیکی تو۔ الف لام میم ایک حرف نہیں، 3 حرف نے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو جڑا بندہ سورۃ الاخلاص بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد 3 باری پڑھ دے، اللہ کریم پورا قرآن پڑھن دا ثواب عطا فرما دیندا ہے۔ یہ قرآن شفا آمینہ دلال جناب محمد، جس بندے نے درود نہیں پڑھنا ہوندا ایتھے بہن دا کوئی فائدہ نہیں۔ اس واسطے با آواز بلند درود پڑھیا کرو، کتے بھی ہو وہ اونچی درود پڑھیا کرو، ایک تے لوکاں نو پتہ لگے بھی تسی نبی پاک دے غلام ہو۔ کیوں جی غلام ہو کہ نہیں؟ اوے بولو اللہ دے نبی دے غلام ہو انشاءاللہ، تے دوجا تواڈے ال ویکھ کے کوئی ہور بھی درود پڑھے گا تے تانوں بھی ثواب ہوئے گا۔ حضرت محمد الرسول اللہ، اللہ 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 میں قربان جاواں، حضرات دی وقار ذرا غور کرو۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی دی اہل بیت نال پیار کرنے والوں، میرے نبی دے صحابہ نال پیار کرنے والوں، میرے نبی دیاں بیویاں نو ماواں مننے والوں، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم اندر، رب کریم نے قرآن کریم اندر قرآن پاک دی شان پاک نو بیان فرمایا۔ میرے نبی پاک دی زبان پاک اندروں اس قرآن پاک دیاں فضیلتاں بیان ہویاں۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ مسلمانوں، رب کائنات نے قرآن کریم نازل فرمایا، آسمان تو 4 کتاباں نازل فرمایا، تورات، زبور، انجیل تے قرآن پاک، انہاں تیناں دی حفاظت دا ذمہ رب کائنات نے نہیں لیا۔ قرآن دی حفاظت دا ذمہ رب کائنات نے لیا۔ مسلمانوں، تورات پڑھ لو، انجیل پڑھ لو، زبور پڑھ لو، امریکہ دے اندر ہو رہے، انڈیا دے اندر ہو رہے، یورپ دے اندر ہو رہے، عرب دے اندر ہو رہے، عجم دے اندر ہو رہے، اللہ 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 اللہ۔ لیکن قرآن پاک اللہ دی قسم قیامت تک، اللہ دی قسم قیامت تک میرے نبی دا معجزہ قرآن پاک جن دی زیر زبر دے اندر شک کرنے والا، اچھی بولو مسلمان ایکو بند کر کے آواز صاف کر کے آواز تھوڑی جی کھول دیو۔ حضرت محمد الرسول اللہ، سارے پڑھو یار صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں۔ مسلمانوں، رب کائنات دی قسم پوری دنیا دا وزٹ کر لو، پوری دنیا دا چکر لگا لو، زیر زبر دا فرق نظر نہیں آئے گا، کیونکہ قرآن پاک دی حفاظت دا ذمہ لین والا اللہ فرمانے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ کتنی اللہ فرمانے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ مسلمانوں، رب کائنات دی قسم اس قرآن دی آیات اندر شک کرنا اللہ دی قسم بڑی دور دی گل ہے۔
ہے انہیاں صورتاں اندر شک کرنا انہیاں سپاریاں اندر شک کرنا بڑی دور دی گل ہے جڑا زیر زبر اندر شک کر دے اللہ دی قسم اہل حق اہل حدیث نو مسلمان نہیں مان دے تے جڑے بے ایمان کہندے نے قرآن دے 40 پارے سن 30 پارے رہ گئے 10 صحابہ نے چھپا لے اللہ دی قسم اللہ دے بھی گستاخ نے میرے نبی دے بھی گستاخ نے صحابہ دے بھی گستاخ نے قرآن پاک دے بھی گستاخ نے اے قرآن نازل کرنے والا اللہ بولو کون ہے اوہ اللہ علیہ بولو نازل کرنے والا کون ہے اے نازل کرنے والا بھی اللہ انہی حفاظت دا ذمہ لینے والا بھی اللہ مسلمانوں رب کائنات دی قسم ہے اللہ نے قرآن نو شفا بھی بنایا اللہ نے قرآن نو برکت بھی بنایا اللہ نے رحمت دا سبب بھی بنایا اللہ نے عزت دا سبب بھی بنایا آؤ قرآن پاک پڑھئے اندے کولوں برکتاں حاصل کریے